تے حسنین بھٹی صاحب نے کتاب دے وچ بار بار مزاحمت دا ذکر کیتا ہے۔ تے مزاحمت کی ہے کہ مثال دے نال دساں میں تہانوں کہ پنجابی شاعراں نے کیویں مزاحمت کیتی ہے۔ حال دے وچ شاعر ہوئے نیں استاد دامن ہوری، تے بھٹو دے دور چ اوہناں نوں جیل پا دتا گیا جعلی مقدمے چ، تے مجسٹریٹ اگے اوہناں نوں پیش کیتا گیا۔ استاد صاحب، مجسٹریٹ اگے اوہناں نوں پیش کیتا گیا تے مجسٹریٹ نے اوہناں نوں کہیا کہ استاد جی، تہاڈے گھروں ریوالور تے دستی بم نکلے نیں۔ تے استاد دامن ہوراں نے کہیا، مزاحیہ مزاح ویکھو، تے استاد دامن ہوراں نے کہیا کہ میرے ہلے کوٹھڑی دا بوہا چھوٹا سی، نہیں، میری کوٹھڑی دا بوہا ہلے چھوٹا سی، نہیں تے اندروں ٹینک نکلنا سی۔ تے فیر اوہناں نال شعر پڑھیا کہ سانوں کوئی شکست نہیں دے سکدا، مجسٹریٹ اگے شعر پڑھے نیں، سانوں کوئی شکست نہیں دے سکدا، بھاویں کوئی کڈا دم خم نکلے۔ سانوں کوئی شکست نہیں دے سکدا، بھاویں کوئی کڈا دم خم نکلے۔ استاد دامن دے گھر ویکھیا جے، دو ریوالور تے دستی بم نکلے۔ ہن میں دعوت دیاں گا جناب میاں محمد ریاض صاحب، جنرل سیکرٹری ایپٹا پنجاب۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد۔ حسنین بھٹی صاحب دی اس کتاب دی رونمائی دے وچ، کتاب دی بک ورتالی چ اج سانوں ایہناں نے دعوت دتی، ایہہ ساڈا مان ودھایا۔ اسی ایہناں دے بہت شکر گزار ہاں۔ حسنین بھٹی صاحب دی کاوش دے حوالے نال، کیونکہ میرا ایہناں نال اج توں کافی کوئی 5، 7، 8 سال دا تعلق ہے، تے جدوں دی ایہناں نے کتاب شروع کیتی مزاحمت تے رہتل دے حوالے نال، تے اسی ایہناں کولوں بہت کجھ سکھیا پنجابی دے حوالے نال۔ تے ایہناں دی جیہڑی اج ایہناں نے کاوش کیتی ہے، ایہنوں اسی دلوں خراج تحسین پیش کرنے ہاں کہ ساڈی پنجاب دی تاریخ دے حوالے نال جیہڑے ایہناں نے معاملات اجاگر کیتے نیں، اوہ بڑے قابل فخر۔ پچھلے دناں چ بھٹی صاحب نے گل کیتی کہ میاں صاحب، ساڈے پنجاب دے نال زیادتی ہو رہی ہے، ایہہ جیہڑی اپنا مردم شماری ہوئی، تے مردم شماری دے حوالے نال ساڈیاں پنجاب دیاں سیٹاں ودھن دی بجائے گھٹا دتیاں نیں۔ تے اوہدے چ اسی بھٹی صاحب نال اک نشست کروائی، جناب ساڈے دوست نیں حافظ اسد عبید صاحب، کہ ایہہ پنجاب نال جیہڑی زیادتی ہے، ایہہ قابل مذمت ہے۔ تے پنجاب ساڈی دھرتی، ایس دھرتی دے اسی پت ہاں تے پنج دریاواں دی سرزمین جیہڑی ہے، ایتھے اسی رہن بہن سہن والے، تے ایتھے اگر ساڈے نال زیادتی ہووے تے ایہہ بڑی نمانی گل ہے۔ تے الحمدللہ جیہڑی کتاب لکھی، میں کتاب تے چونکہ ہجے نہیں پڑھ سکیا، انشاءاللہ پڑھاں گے۔ تے تمام دوست احباب جیہڑے ایتھے تشریف فرما نیں، اوہناں نوں وی میں ریکویسٹ کراں گا، گزارش کراں گا کہ ساڈا جیہڑی ایہناں نے، بھٹی صاحب نے، حسنین بھٹی صاحب نے کاوش کیتی ہے، ایہہ بڑی قابل تحسین گل ہے۔ تے کتاب نوں بجائے اسی لائبریری دی زینت بنان دے یا گھراں دے شیلفاں دی زینت بنان دے، ایہنوں پڑھیے تے پنجاب دے حوالے نال جیہڑی سانوں معلومات ملدیاں نیں، جیہڑی ایہناں نے کوشش کیتی ہے، اوہنوں اسی دوسرے لوکاں تک وی پہنچائیے۔ تے ایہناں گلاں نال ہی میں بھٹی صاحب کولوں اجازت چاہواں گا تے بھٹی صاحب دی نذر اک شعر کراں گا کہ دنیا اتے رکھیں بندیا ایسا بہن کھلون، توں ہوویں تے ہسن لوکی، توں جاویں تے رون۔ وما علینا۔